السلام علیکم، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک؟ میں میاں سلیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آنے والی مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ ویور، آؤ اج ویڈیو دا آغاز کردے ہاں۔ ساڈے نال رہیو، انشاءاللہ بڑا مزہ آئے گا۔ لو جی، ہن اسی قبرستان وچ پہنچ گئے ہاں تے ہن تسی دیکھو کہ جناب اسی اپنے بزرگاں دیاں قبراں تے حاضری دے رہے ہاں، نالے اوہناں واسطے دعا کراں گے سارے۔ اللہ تعالیٰ سارے جناب قبرستان جنے لوک ایتھے آ چکے نیں ساڈے توں پہلے، اوہناں دی بخشش فرمائے تے نالے قبراں دی مینٹیننس کراں گے تے مینٹیننس وی ہو رہی ہے تے ہور وی اس قبرستان چ کافی دنیا آئی ہوئی ہے تے ایہہ ساڈے بزرگاں دیاں قبراں نیں۔ ایہہ جناب، ایہہ ساڈے بھائی بزرگاں دیاں قبراں۔ اسی جناب ہن سارے قبراں تے اپنے تے فاتحہ خوانی کر دتی تے ہن جا رہے ہاں جناب اسی فوجی صاحب دی قبر تے۔ فوجی صاحب دی قبر تے فاتحہ خوانی کراں گے تے اس توں بعد جناب فیر واپسی دوسرے قبرستان وچ جانا۔ تے ایہہ دوستو، اسی پہنچ گئے ہن جناب فوجی صاحب دی قبر دے نزدیک پہنچ گئے ہاں بس۔ ایہہ فوجی صاحب دی قبر ہے تے بھائی صاحب وی نال نیں۔ اسی ایتھے بس ایہہ فاتحہ خوانی کر کے تے چلدے ہاں۔ ایہہ فاتحہ خوانی کر کے، ایہہ دیکھو، ہور وی دنیا، بہت سارے لوک آئے ہوئے آ جیہڑے ایتھے فاتحہ خوانی کر رہے آ، قبراں دی مینٹیننس کر رہے آ، پھل پا رہے آ۔ اسی وی فاتحہ خوانی کر کے واپس جا رہے ہاں تے فوجی صاحب دی قبر توں۔ ہن اسی انشاءاللہ واپس جاواں گے تے دوسرے قبرستان وچ جانا، اوتھے ساڈے بزرگاں دی قبراں نیں۔ ایہہ قبر جناب ساڈے بڑے بھائی دی قبر ہے ایہہ والی۔ تے اللہ تعالیٰ اوہناں دی بخشش کرے۔ دعا ہے اللہ تعالیٰ ساریاں نوں، جنے اس قبر چ مسلمان دفن ہوئے نیں، ساریاں نوں جنت الفردوس جگہ عطا فرمائے۔ آمین۔ تے اسی ہن جناب واپسی تیاری کیتی تے ہن جانا دوسرے قبرستان، اوتھے وی عزیز و اقارب دیاں قبراں ہے نیں تے اوتھے وی فاتحہ کرنی ہے۔ ہاں جی، چلو جی، چلو چلیے۔ تے اسی ہن جا رہے ہاں تے انشاءاللہ فیر ہن اسی جناب پہنچ گئے ہاں دوسرے قبرستان چ۔ ایہہ صوفی گارڈن دے نال جناب ایہہ قبرستان ہے۔ تے ایتھے اک ہور چیز تہانوں دکھا دئیے، سامنے جناب نا، ایہہ تسی دیکھو کہ بائیں سائیڈ تے نظر آ رہیا جناب، ایہہ تعزیہ آ رہیا۔ کچھ لوک جیہڑے نا اوہ تعزیہ لے کے آ رہے آ۔ اہل تشیع برادری جیہڑی ہے اوہ آ رہی سامنے، اوہ اپنے عقیدت مند سارے اکٹھے ہو کے تعزیہ لے کے آ رہے آ۔ تے قبرستان دی سائیڈ تے اوہناں نے اپنے جانا، دربار دے اُتے جان گے اوہ۔ تے اسی جناب ایہہ قبرستان دے کول موجود ہاں۔ تے ایہہ قبرستان بابا بودھی شاہ دے نال، صوفی گارڈن دے نال ہے۔ ایہہ صوفی گارڈن دی بلڈنگاں نظر آ رہیاں۔ ایہہ جناب اسی ہن چلدے ہاں ایس سائیڈ تے دربار دے کول۔ تے ایہہ قبرستان اسی فاتحہ خوانی کر لئی۔ ایہہ اسی جناب دربار دے کول کھڑے ہاں جی، ہن واپسی تیاری ہو گئی ہے تے انشاءاللہ ہن واپس جانا۔ دربار ہے، قبرستان نظر آ رہیا۔ تے اس توں بعد انشاءاللہ اسی بس واپسی تیاری ہو گئی تے بہت شکریہ، اللہ حافظ۔